السلام علیکم، کی حال نیں ویراں؟ ٹھیک ہو؟ صحت طبیعت کیسی ہے؟ میرا اج دا لائیو آنا دا مقصد صرف اس واسطے، جیہڑے سرکاری ملازمین جیہڑے اج کل سڑکاں دھرنا دے کے بیٹھے نیں، جگہ جگہ تے، ہر جگہ تے دھرنا دتے نیں، عدالتاں وچ، کچہریاں، جتھا جاؤ اوتھا دھرنا سرکاری ملازمین دا ہوندا ہے کہ ساڈیاں تنخواہاں جیہڑیاں انہاں چ اضافے کیتے جان۔ اگاں چلو لگے وی ہن تے لیکن مہنگائی دے باوجود، مہنگائی اتنی ہو گئی تے انہاں نوں آکھنا وی انہاں دا حق وی بندا ہے کہ اوہ گلیاں نکلن۔ لیکن ہک گل ذہن چ رکھنی ہے، اگر سرکاری ملازم اپنے حق واسطے گلیاں ہی نکلدا پیا نا، ایہہ ذہن چ رکھنا ہے، کسی دا حق نہیں کھانا۔ اگر تسی کسی دا حق کھاسو تے لبھنا تہانوں تہاڈا حق وی کوئی نہیں۔ تے خاص طور تے سرکاری ملازمین دے اگے میری اک ریکویسٹ ہے، میری اک اپیل سمجھ لو، جتھے جتھے تسی دھرنا دتا ہے، اوتھے ہی بہہ کے بے شک اوتھے ہی رہو۔ اوتھے عوام کولوں اپنے جیہڑے اکٹھے کیتے ہوئے، جتنے ملازم، جتنے افسران اکٹھے ہوئے نیں تنخواہ ودھانے واسطے، اوتھے کھلو کے اپنے سچے رب نال اپنا وعدہ کر لو کہ اج توں بعد اسی کسی غریب دا حق نہیں کھانا۔ اج توں بعد کوئی غریب ساڈے دفتر وچ آ جاوے تاں اوہدے نال بد زبانی نہیں کرنی، اوہدے نال پیار نال پیش آنا ہے۔ اگر کوئی غریب آ گیا ہے تے اوہدے کول رشوت نہیں لینی، اوہدے کول کوئی کم ہووے چھوٹا موٹا کرانا ہووے، کوئی اوہدے نال کرپشن والا کم نہیں کرنا، رشوت نہیں لینی۔ تے ایہہ اپنے اللہ نال وعدہ کرسو نا، تے انشاءاللہ تہاڈا حق جیہڑا نہیں، اوہ تہانوں ضرور لبھسی، تہاڈے گھراں وچ آ کے تہانوں لبھ ویسی۔ جے اگر تہاڈے ذہناں وچ ایہی بے ایمانی ہووے نا کہ اسی جیہڑے غریباں دا حق کھانا، یار مینوں سمجھ نہیں آندی، اک 1.5 لکھ، اک 70,000 یا لکھ 2 لکھ تنخواہ لین والا افسر جس ٹائم 25,000 تنخواہ والے کول لیندا پیا ہوندا ہے نا، 10,000 رشوت، تے اس ٹائم خدا دی قسم ڈر ہونا چاہیدا ہے۔ ایندے بندے نوں اللہ توں ڈر کوئی نہیں ہوندا تے اپنے حق واسطے تسی نکلے ہو، لیکن ایہہ میں تہانوں دسنا ایہہ چاہندا، اگر تسی اپنے حق واسطے نکلے ہو تے اپنے ذہن وچ بالکل اپنا ذہن ایہہ صفایا کر کے بہو کہ اج توں بعد ساڈی زندگی لنگھ ویسی، اسی کسی غریب دا حق نہ کھاساں۔ اگر غریب دا حق میرا ویراں کھادا، بے شک جیڈے وڈے توں وڈا افسر ہے، تے اللہ ہن دنیا تے ذلیل کرسی۔ تے انشاءاللہ جے اگر نہ کھادے ہو تے تہاڈا حق تہاڈے بوہیاں تے آ کے تہانوں لبھسی۔ تے ایتھے میں اپنی گلاں ڈکدا۔